نام دے وسیلے نال تیری بارگاہ التجا تے دعا کرنے ہاں ساڈے اس خطے دی خیر کری جڑا کلمے دی بنیاد تے حاصل کیتا گیا ہے اینو قیامت تک شاد و آباد رکھی اے جڑا درخت سدا بہار سانو چھاں والا عطا کیتا ہی اے دی چھاں ساڈے کولوں واپس نہ لے لئی اے چھاں ساڈے واسطے ہمیشہ برقرار رکھی یا رب العالمین حب الوطن من الایمان تیرے نبی دا فرمان ہے مولا سانو ایمان اے عطا کری کہ سانو وطن نال پیار آ جائے وطن نال پیار آ جائے وطن نال پیار آ جائے یا رب العالمین اس طرح دا ملک سانو عطا کیتا ہی جڑا قیامت تک عالم اسلام دی نمائندگی کرن واسطے عطا کیتا ہی مولا سانو اس طرح دا بنا دے اسی عالم اسلام دی نمائندگی کر سکیے سانو ایٹمی پاور بنائے پوری اسلامی دنیا دے اندر ایٹمی پاور بنائے مولا کافر ساڑھے ایٹم تو پریشان ہے پر دی حفاظت تو آپ ہی کرنی ہے تیرے محبوب نے کرنی ہے مولا فرشتیاں گولوں حفاظت کروا دے کسے بیلے بھی ساڑھے ایٹمی پاور نو ایٹمی پلانٹس نو کدی نقصان نہ پہنچے ساڑھے میزائل سسٹم نو کدی کافر نقصان نہ پہنچا سکے سلامت صدا سلامت صدا سلامت صدا سلامت تا قیامت تا قیامت تا قیامت